عرض کراں نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی اجے تشریف آوری دنیا تے نسی ہوئی. نبی پاک علیہ السلام دی ولادت تو 1000 سال پہلے. کتنے سال؟ بولیے ذرا سارے بولو کتنے سال؟ 1000 سال پہلے ایک بادشاہ اپنے علاقے بھی ٹریا، لڑائی کردہ مختلف علاقے کو فتح کردیا نا مدینہ پاک آیا. مدینہ میں آ کے او دی فوج دے جڑے بندے سن اس بندیاں دی مدینہ شریف دے کچھ بندیاں نال لڑائی ہو گئی. وہ لڑائی بڑھتی گئی، سویر تو لے کے شام تک جدو لڑائی ہوئی، شام پہ بادشاہ نے کہا چھڑ دیو ہن رات پہ گئی آرام کرو کل نو پھر لڑاں گے. اگلا دن ہویا پھر لڑائی شروع کر دی، شام تک پھر لڑائی ہوئی، بادشاہ کو فتح پھر کوئی نہ ہوئی. دوسرا دن بھی گزریا، پھر تیسرا دن، پھر جو کئی دن گزر گئے. اور روایت چاہتے ہیں اس بادشاہ دے نال 400 علماء بھی آئے سن. کتنے؟ بولیے ذرا کتنے؟ ماشاءاللہ کتنے بندے؟ 400 مولوی دے نال آئے سن. انہوں نے جب دیکھا نا روزانہ لڑائی، انہوں نے مولوی آکھیا بادشاہ گل سن، اج تینوں کنے دن ہو گئے اس پنڈ والے نال لڑدے ہیں، تینوں ایک مشورہ دئیے. انہیں کہا دسو. انہوں نے کہا تینوں اج کنے دن ہو گئے انہاں نال لڑدے ہیں پر تینوں انہاں تو فتح نہیں ہوندی پئی. گل سن اگر تو انہاں نال سال بھی لڑدا رہا تو پھر بھی نہیں جتنا. انہیں کہا میرے نال ایڈا لشکر بھی ہے میں کیوں نہیں جتنا. انہوں نے کہا وجہ ہے اے جڑے شہر وچ کھلوتے ہیں نا اس بستی دا نام ہے جسرب. کی ہے؟ جسرب. تے اساں اپنیاں کتاباں وچ پڑھیا ہے اس بستی دے اندر اللہ دے ایک آخری نبی نے ہونا ہے جدا نام ہے جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم. انہوں نے ہونا ہے تے وہ آ کے اس شہر دا نام یسرب تو بدل کے مدینہ طیبہ رکھ چھڑن گے. اس نبی دی وجہ تو انہاں پنڈ والوں تو ہرا نہیں سکتا، انہاں مار نہیں سکتا، یہ جنگ کرتا رہے گا، انہاں تیرے تو ہرنا نہیں ہوں. تو لہذا اسی تینوں مشورہ دینے ہیں کہ تو انہاں نال لڑائی نہ کر. بادشاہ نے مولویاں دی گل مان لئی، انہیں لڑائی بند کر دیتی. جب لڑائی بند ہو گئی نا ایک رات رہا، دوسری رات کہنا چلو بھائی سفر کرو واپس چلیے. جدو واپسی دا انہاں اعلان کیتا نا سارے لشکر تیاری کر، وہ 400 مولوی نکل کے ایک سائر تے بیٹھ گئے. انہاں کہا بھائی مولویوں تسی نہیں جانا؟ انہاں کہا نہیں اساں نہیں جانا. انہاں کہا جناب کیوں نہیں جانا؟ وہ علماء کہنے لگے جی وجہ ہے اساں اپنیاں کتاباں پڑھیا کہ اس شہر وچ اللہ دے آخری نبی نے آنا ہے تے ساڈا دل ہے کہ اسی اس شہر وچ بئیے ہو سکتے ہیں اس نبی نال ساڈی ملاقات ہو ہی جائے. ہو سکتا ہے ساڈی اس نبی نال ملاقات ہو ہی جائے، اسی اس نبی دے انتظار وچ بہنا. بادشاہ نے جدوں یہ گل سنی نا تو بادشاہ کہندا گل سنو تے جے وہ نبی تہاڈی زندگی وچ نہ آیا تے پھر تانوں رہن دا کی فائدہ. انہاں مولویاں نے ایک جملہ کلیم اللہ صاحب بڑا کمال بولیا. انہوں نے کہا چلو منیا وہ نبی ساڑی زندگی چ نہ آئے گا، چلو ٹھیک ہے مان لیا نہیں آگا، بعد تے آئے گا نا. انہوں نے کہا تو تمہوں کی فائدہ آئے گا؟ اندر ساڑیاں قبریں اس شہر چ بنن گیا؟ انہوں نے کہا بالکل بنن گیا. انہوں نے کہا وہ انہاں گلیاں میں گزردے ہویا کدی ساڑیاں قبریں کولوں بھی لنگے گا تے او دے قدماں نال لگنے والی مٹی ہوا اڑا کے کدی ساڑیاں قبریں تے پائے گی نا. اللہ اکبر. اس نبی دے قدماں نال لگنے والی مٹی اڑ کے کدی ساڑیاں قبریں تے آئے گی تے ساڑے عشق دی یہی معراج ہے، بس اسی نہیں جانا. بادشاہ نے آکھا اچھا نہیں جانا. انہیں اپنے وزیر کو بلایا، اے 400 علماء نے یہ نہیں جانا چاہتے، انہیں کہا کہ انہاں 400 علماء واسطے مکان بنا دیو. یہ پہلا بادشاہ سی جنہوں مولویاں دا خیال آیا، جنہوں تسی 70 سال ہو گئے نا پاکستان بنیا. پاکستان جی وہ میرا خیال ہے پہلا تے آخری بادشاہی سی جی جنہوں مولویاں دا خیال آیا. 70 سال تو زیادہ عرصہ ہو گیا پاکستان بنے. ساڈے ملک دے اندر جڑا بادشاہ ہوندا ہے کنجراں واسطے فنڈ رکھیا جاندا ہے تے کنجراں نوں ایوارڈ دتے جاندے نے. تے جس ملک دے اندر کنجراں نوں ایوارڈ دتے جان تے سرکار دے دین دے علماء نوں گرفتار کیتا جائے اوتے پھر کنجر تے پیدا ہو سکدے نے، سرکار دے غلام نہیں کوئی جم سکدے. یاد رکھنا پہلا بادشاہ سی. انہیں کیا انہاں مولویاں واسطے مکان بناؤ. ساڈے ملک دے اندر ہی دیکھ لو کنجراں واسطے فنڈ ہے، ہر محکمے واسطے فنڈ ہے.
پر مولویاں واسطے خدا دی قسم ہو روپیے ایک دا بھی فنڈ کدی نہیں ہویا تے انہاں مولویاں دے اوتے بکواس اور انہاں دے اوتے گند 100% سٹیا جاتا ہے. ہر طبقہ ہر قسم دا بندہ مولویاں دے اوتے اعتراض 100% تے فائدہ انہاں نوں کسے پاسوں ایک چوانی دا نہیں دیندے. وہ پہلا بادشاہ انہیں کہا 400 مولویاں واسطے مکان تعمیر کرو. لو جی 400 مولویاں واسطے جب مکان بن گیا نا تو بادشاہ کہنے لگا اے جگہ میں نے بڑی اچھی لگی ایتھے ایک شاندار مکان بناؤ. انہیں کہا جی مولویاں سارے واسطے مکان بن گئے اے مکان کدے واسطے بنانا ہے. انہیں آخیا وہ گل سنو جہدے انتظار وچ تسی ایتھے ڈیرا لانا ہے انہیں ایتھے آنا ہے کہ نہیں. انہیں کہا جی بالکل آنا ہے. آندا تو میرا دل کرتا ہے اس نبی واسطے مکان بھی میں آپ بنوا کے دے جاواں. اس نبی واسطے مکان بھی میں خود بنوا کے دے جا. لو جی اس نے سرکار واسطے مکان تعمیر کروایا. جب مکان بن گیا نا جی مکان بننے تو بعد انہیں اپنے وزیر کو کیا کاغذ تے قلم لے کے آؤ. کاغذ قلم لے آندا کی کرنا ہے. انہیں کہا جی کاغذ پر میں خط لکھنا چاہنا. انہیں کہا جی کنوں. انہیں کہا محمد مصطفیٰ میں سرکار کو خط لکھنا. ہن اس بادشاہ دا خط سننا جڑا انہیں نبی پاک نے لکھیا سی عربی اندر اس خط دا ذرا مضمون سننا. خط لکھوایا دا الہ محمد ابن عبداللہ و نبی اللہ رسولہ و خاتم النبیین. گالے تو چھڑی سی نا خاتم النبیین. اجے میرے نبی پیدا بھی نہیں ہوئے. حضور دی ولادت تو 1000 سال پہلا بادشاہ سرکار نو خط لکھوا رہے ہیں تے کنا لفظاں نال کہندا ہے خاتم النبیین. حضور دی ولادت تو 1000 سال پہلے والے بھی مانتے سن کہ میرے نبی خاتم النبیین بن کے آئے ہوئے. خط لکھوایا تھا خاتم النبیین صلی اللہ علیہ وآلہ وسلم من تبع الاول الحمری. اما بعد فإني آمنت بك وكتابك الذي أنزل عليك وأنا على دينك وسنتك وآمنت بربك وبكل ما جاء من ربك من شرائع الإيمان والإسلام فإن أدركتك فبها وإلا فاشفع لي ولا تنسى يوم القيامة فإني من أمتك الأولين وملة أبيك إبراهيم. ترجمہ کرنا دے ٹائم بڑا لمبا چاہیے ہے. اختصار عرض کر دینا خط لکھوایا. خط لکھوا کے خط بند کر کے اتنے مور لائی. مور لا کے جڑا سب تو بڑا انہاں دا عالم سی یہودیاں دا عالم اس عالم نو بلا کے کہندا اے خط لے لے. آندا اس خط دا کی کراں. آندا خط اپنے کول رکھی. اگر تیری زندگی دے اندر او نبی تشریف لیا او شان والا نبی اگر تیری زندگی دے اندر آ گیا اے خط اس نبی نو پیش کر چھڑی. آندا اگر او میری زندگی دے اندر نبی نہ آیا آندا جے تیری زندگی چوں نبی نہ آیا اپنے آخری ویلے اے خط اپنے پتر نو دے دیں. اگر تیرے پتر دی زندگی جی آخری نبی نہ آیا او اگوں اپنے پتر نو دے دے او دا پتر اگوں اپنے پتر نو دے دے. اے تے نسل در نسل چلدیاں ہویا خط آخر الزمان نبی دی بارگاہ تک پہنچ جانا چاہیے. 1000 سال پہلے دا چلیا ہویا خط نسل در نسل نسل در نسل نسل در نسل ایک خط منتقل ہوندیاں ہوندیاں پھر او ویلا آیا جدو تیرے تے میرے لجپال نبی نے مکہ پاک دے اندر اعلان نبوت فرمایا. پھر مدینے وچوں کچھ بندے گئے مکے دے اندر جا کے کلمہ پڑھیا. اگلے سال پھر گئے کلمہ پڑھیا کہ جا کے کہنے نے سونیا ساڈا دل کردا ہے تسی مکے وچ رہندے ہو پر اسی چاہنے ہاں لجپالا تسی مدینے تشریف لے آؤ. سونیا اسی کسے بندے ول کوئی بندہ تھوڑے ول انگلی کرے اسی دی انگلی کٹ کے رکھ چھڑاں گے. اگر کوئی بری نگاہ ول تھوڑے ول ویکھے سرکار دی اسی دی آنکھی کٹ دیاں گے. ہر طریقے نال سرکار اسی تھوڑی حفاظت کراں گے. میرے نبی نے فرمایا میرے غلاموں تسی چلے جاؤ ایک ویلا آئے گا جدوں میں مدینے آواں گا پھر پکا ہی اوتھے رہاں گا. میری تے قبر بھی مدینے وچ ہی بن جائے گی. فرمایا ایک ویلا آئے گا جدوں میں
مدینے بھی چاہاں وقت گزردا رہا پھر ایک ویلا او آیا جدو میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اپنے یار سیدنا صدیق اکبر نو نال لے کے مکے وچوں نکلے سفر کر دیا مدینہ شریف مقام قباء آئے پھر مقام قباء تو چل دیا میرے نبی مدینہ شریف اللہ آئے جدو قبیلہ بنو نجار دے کولوں میرے نبی گزرے اج بھی اوتھے او محل بنیا ہوئے قبیلہ بنو نجار جتھے موجود سی اج بھی لوگ جاندے نے تے اس جگہ نو ویکھدے نے جدوں میرے نبی اس قبیلے دے کولوں گزرے قبیلہ بنو نجار دیاں چھوٹیاں چھوٹیاں بچیاں ہاتھ وچ دف لے کے اگے آ گئیاں جدوں میرے نبی نو ویکھیا تے بول کے آندیاں نے طالع البدر علینا من ثنیۃ الوداع بول کے آندیاں نے ویکھو 14ویں رات دا چن ساڈے تے چمکدا پیا ہے 14ویں رات دا چن چڑھایا ہے بچیاں سن پر انہاں دے اے نہیں آکھیا طالع الہلال علینا یا طالع القمر علینا دیکھو ساڈے تے قمر آ گئے ساڈے تے ہلال آ گیا انہاں انج نہیں آکھیا آویاں نے طالع البدر علینا بدر کہندے نے 14ویں رات دا چن قمر بھی چننوں کہندے نے ہلال بھی چننوں کہندے نے ہلال ہوندا پہلی رات دا چن قمر ہوندا 14ویں رات دا اے بدر ہوندا 14ویں رات دا چن تے قمر جڑا ہے او بھی چننوں ہی کیا جاندے پر بچیاں نے میرے نبی نو قمر نہیں آکھیا ہلال نہیں آکھیا انہاں آکھیا طالع البدر علینا آمیاں نے لوگوں ویکھو انہاں پہاڑیاں وچوں سنا دیاں کاٹیاں وچوں ویکھو ساڈے تے 14ویں رات دا چن چڑھایا ہے اے تسی عربی دا شعر جڑا بچیاں نے پڑھیا ایک بندہ مینوں آندا جی دف نال پڑھ لینا چاہیے دف نال پڑھ لینا چاہیے میں کہا کیوں اچھا اینا پوچھ کے جواب بھی اگو آپ ہی دین لیا آندا جی وہ بچیاں نے دف پہ جا کے پڑھی نہیں سی میں کہا تم بچی ہیں بندہ پوچھا دے میں کہا تم بچی ہیں نہیں جو بچیاں پڑھے میں کہا ایک بار ہی صرف زندگی کے اندر کسی سے ابھی اور پڑھی دف پہ جا کے چلو میں کہا جواز واسطے ہی کوئی دلیل کافی ہے لیکن میں کہا انہاں دف بجائی سی تسی دف بجاندے ہو کلیم اللہ صاحب بیٹھے نے سچی دسیا جے دف بجدی انہوں نے ساؤنڈ دے وچ ہی وہ سسٹم سیٹ کیتا پورا جناب ٹول ٹمکا سب کچھ خدا دا واسطہ جو نات گانو کوئی تے جگہ چھڈ دیو تساں کہ جیڑا گانا نواں چلدا اودی سر دے اوتے نات بنا دے انہاں کہا بھی یہ تھے جی پچھلے دن جو گانا بھی چلا سی وہ لونگ لاچی وہ دے اوتے نات بنا دیتی میں لا حول ولا قوت الا باللہ العلی العظیم تانوں صرف دین مصطفی ہی لبیا مذاق کرنے واسطے خدا دا خوف کریا کرو میں کیا دفنا نہ چلو منیا بچیاں نے پڑھی پر زندگی چ ایک باری پڑھی سبحان اللہ ہولی آگو بچیاں نے سرکار دی نات پڑھی اب نے طالع البدر علینا ساڑھے تے 14ویں رات دا چن چڑھایا ساڑھے تے 14ویں رات دا بولی ادھر 14ویں رات دا اچھا نبی پاک انہاں دے کولوں گزرے کے جدو مدینہ شہر آیا مدینہ شریف تے میرے نبی دی سواری جدو گلی وچوں گزری نا 1 2 3 4 5 نہیں درجنا حدیث تاریخ تفسیر سیرت دیاں کتاباں موجود ہے مدینے دی گلی چ میرے نبی دی سواری جا رہی سی جس صحابی دا گھر سب تو پہلے آیا نا وہ جلدی نہ کروں باہر نکلیا بھئی حضور آ گئے انہیں جلدی نہ لگے ہو کے نا نبی کریم علیہ السلام دی سواری دی باغ پھڑ لئی کہ باغ پھڑ کے غلام کہتا ہے حضور خوش قسمتی نال اے گھر پہلا میرا ہی ہے حضور آج میرے نال رہو حضور آج میرے جدو غلام نے سواری دی باغ پھڑی تو میرے نبی نے پتہ کی فرمایا حضور نے فرمایا میرے غلام اے میری سواری دی باغ چھڑ دے ناقتی مامورتن فرمایا میری ڈاچی امر والی ہے انہوں پتہ ہے میں کتھے جا کے بیٹھنا ہے جڑی سواری تے نبی بہ جان سواری بھی جان دی ہے سرکار کتھے جانا ہے ڈاچی جان گئی ہے نہ اونٹھاں نوں اج تک پتہ نہیں لگا ڈاچی جان گئی اونٹھاں نوں اج تک سمجھ نہیں آئی نبی پاک نے فرمایا ناقتی مامورتن فرمایا میری ڈاچی امر والی ہے ایدی نکیل چھڑ دے غلام نے نکیل چھڑ دیتی دوجے غلام دا کھا رہا
انہیں بھی باغ پڑی حضور میرے گھر تشریف لے آؤ میرے کریم نبی نے فرمایا میری سواری دی باغ چھڑ دے میری سواری دی مہار چھڑ دے غلام نے مہار چھڑ دی اگلے صحابی دا گھر آیا اور کر رہا آقا چوکھے دنہ واسطے نہیں کہندا آقا اج دی رات ہی میرے گھر قدم رنجا فرما دیو ہاتھ بن کے انہیں سونے صبح سویرے ٹر جائیں اٹک ذرا جا آج دی رات صبح سویرے ٹر جائیں اٹک ذرا جا آج دی رات ایک گلی مست ملنگا دی عرش بنا جا آج دی رات چھے آئیوں دے ٹر چلے ہوں ترس دکھا کے مڑ چلے ہوں چھے آئیوں دے ٹر چلے ہوں ترس دکھا کے مڑ چلے ہوں ترس دکھا نہ ترپا بہر خدا ایک جھگی اجڑی مدتاں دی پھر بسا جا آج دی رات ایک جھگی اجڑی مدتاں دی ایک جھگی اجڑی مدتاں دی پھر بسا جا آج دی رات میرے نبی نے فرمایا میرے غلام میری سواری دی مہار چھڑ دے غلام نے مہار چھڑ دی تھی گرامی قدر حضرات مسلم شریف دی حدیث سے صحیح ستہ دی کتاب مسلم شریف دی روایت ہے کہ میرے نبی دی سواری مدینے دی گلی دی اندر آئی امام مسلم فرماتے ہیں فَسَائِدَ الرِّجَالُ وَالنِّسَاءُ فَوْقَ الْبَيُوتِ مدینے دیاں بیبیاں تے بندے کوٹھیاں دیاں چھتاں تو چڑھ گئے وَتَفَرَّقَ الْخِلْمَانُ وَالْخُدَّامُ فِي الطُّرُقِ مدینے دے بچے تے غلام مدینے دیاں گلیاں وچ دوڑ دے جا رہے ہیں گلیاں وچ دوڑ دے ہویا بچے پکار کے کی کہنے آنے ینادونا یا محمد یا رسول اللہ مدینے دیاں گلیاں وچ بچے نالے نس دے جاندے نے ادھروں ادھر دوڑ دے جا رہے ہیں گلیاں وچ کوئی ادھروں ادھر جا رہے ہیں تے کہیں جا رہے ہیں یا محمد یا رسول اللہ یا محمد یا رسول اللہ کلیم اللہ رضوی سامنے نو ایک بندہ آندا ہے آندا مولوی جی ٹھیک ہے یا محمد یا رسول اللہ انہاں آکھیا پر کدوں آکھیا جدوں حضور انہاں دے سامنے سن میں کہ مسلم دی روایت ہے میری گل نہیں حدیث دے لفظاں ول غور کر حدیث دے لفظ نے بات فرق الکلمانو بل خدام فی الطرق طرق طریق دی جمع طریق ایک گلی نو کیا جاندا ہے طرق چوکھیاں گلیاں نو کیا جاندا ہے میں کہ اپنی ایمانداری نہ دس میرے نبی دی سواری ساریاں گلیاں وچوں لنگدی سی یا ایک گلی وچوں گزردی جا رہی سی آندا سرکار تے اکو گلی چوں لنگدے جا رہے سن میں کہتے بچے کتھے آندا پورے مدینے دیاں گلیاں میں کیا مننا پینا میرے نبی ایک گلی وچ جا رہے سن نعرے پورے مدینے دیاں گلیاں وچ بجدے جا رہے نعرے سارے مدینے دیاں گلیاں وچ بجدے جا رہے ہیں مسلم شریف ہی ہاں ہاں کئی نے جی سیاستہ میں دکھاؤ میں کہ اکھاں کھول تے ٹھیک ہے یہ پر سیاستہ پر بندے دا پتر بن کے ساری سیاستہ پڑھیا کر سیاستہ مسلم شریف دی حدیث ہے حدیث نہ ہوئے تے چور چوری کرتے ہو دا ہاتھ کٹو اگر مولوی کا دا بیانی کرو او دی زبان کٹو تاکہ اگو بیان کرنے جو گئی نہ رہے اگر حدیث ہوئے کہ پھر تیری زبان نہیں کٹا گا پھر ایک کوئی سوال کرا گا آج ساڑھے نل بے کے تو بھی یا رسول اللہ دے نعرے مارا کر جڑے صحابہ مار دے رہے نے مصطفیٰ کریم دی جدو سواری مدینے دیاں گلیاں تو گزری بچے کہنے نے یا محمد یا رسول اللہ یا محمد یا رسول اللہ مدینے دے اندر ایک گھر ہے ایک حضور دے غلام دا گھر ہے بیوی نے اپنے خامن دی بارگاہ چند کی تھی میرے شوہر نامدار مینوں پتہ لگ گئے آج آقا مدینے تشریف لے آ رہے ہیں کہ میرے دل دی تمنا ہے میں اور کچھ نہیں مانگدی بس اتنی گزارش کرنی ہے ایک مٹی دا کورا نواں پیالہ لے آ دیو جے میرے نبی آ جان کہ میں نویں پیالے وچ پانی تے پیش کر سکاں صحابی دیاں اکھاں وچ آنسو آ گئے فرمایا میری رفیقہ حیات نو پتہ میں غریب بندہ ہاں انہیں پیسے نہیں کتھوں نواں پیالہ لے کے آواں ایک غریب بندے نو تے کوئی ادھار بھی نہیں دیندا صحابی نے آکھیا پھر حضور کی کریے فرمایا میری رفیقہ حیات تو چنگی طرح جاننی ہے میرا نبی مال نہیں ویندا میرا نبی تے دل ویکھدا ہے آ جا تو بھی وضو کرتے میں بھی وضو کرنا تو بھی مصلی بچھا لے میں
بھی مصلا بچھا لینا، تو بھی سر سجدے وچ رکھ کہ میں بھی سر سجدے وچ رکھنا، اونی دیر تک سر سجدے وچوں نہیں چکا گے جد تک سونا آپ آگے آواز نہیں مارے گا۔ صحابی نے بھی سر سجدے وچ رکھیا، صحابیہ نے سر سجدے وچ رکھیا، اکھاں وچوں آنسو بہا کے غلام رو کے اللہ سونے آ بھی جا ہونے آ بھی جا واللیل زلفا والیا بولو ذرا آ بھی جا ہونے آ بھی جا واللیل زلفا والیا آ بھی جا ہونے آ بھی جا واللیل۔ میرے آقا دی سواری مدینے میں گلیاں وچ چل دی ایک دروازے پہ آ کے جدو سواری نے اپنے گوڈے منہ دے مارے، کسی آکھیا ہے ڈاچی کی پئی کر دیئے، دل والے دی روح تڑپیوں نے آکھیا ویکھو نی ویکھو سیو کم محبوب دے، ویکھو نی ویکھو سیو کم محبوب دے، ڈاچی تے بہ گئی آکے بوئے ایوب دے، ڈاچی تے بہ گئی آکے بوئے ایوب۔ ایک صحابی اگے ہو کے دروازے تے دستک دیتی، اندر غلام نے پکار کے آکھیا کون جڑا سانو دروازے تے دستک پہ دیندا ہے؟ صحابی نے بول کے آکھیا اوے ابو ایوب جلدی کر، یہ لمحے زندگی میں بار بار آیا نہیں کرتے، نبی کے نام لیوا غم سے گھبرایا نہیں کرتے۔ فرمایا ابو ایوب انصاری جلدی کر دروازہ کھول، ویکھ محبوب تیرے بوئے تے تشریف لے کے آئے نے۔ جدو ابو ایوب انصاری نے دروازہ کھولیا، سامنے میرے نبی کھڑے سن۔ ابو ایوب انصاری دی نظر جدو سرکار دے چہرے تے پئی، سرکار دی نظر ابو ایوب دے چہرے تے پئی ہے، میرے نبی نے دیکھدے سار فرمایا اے ابو ایوب باقی گلاں بعد وچ کران گے، تیرے کول 1000 سال پہلے دا چلیا ہویا خط تیرے گھر وچ موجود ہے، لیا میرا خط مینوں پیش فرما دے۔ فرمایا لیا تیرے کو خط موجود ہے 1000 سال پہلے دا، وہ خط مینوں دے۔ سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی بارگاہ تبا اسد حمیری دا خط پیش کیتا کہ میرے نبی نے خط پڑھ دیا، سار پتہ کی فرمایا؟ فرمایا مرحبا، فرمایا میں تیری غلامی نو قبول کر رہا ہے۔ تبا اسد حمیری نے لکھیا سی، آندہ سی سونیا اگر میں توانو پا لیا توڑی زندگی وچ، اگر میری زندگی تسی آ گئے تو میں توڑی بارگاہ چاہاں گا کلمہ پڑھاں گا، لیکن سرکار اگر نہ آیا فشفا لی ولا تنسا یوم القیامہ، اگر توڑی زندگی وچ میں سرکار توڑے نہ ملاقات نہ کر سکیا تو پھر سرکار قیامت والے دن مینوں بھلیا جے نا، میں بھی تہاڈا غلام ہاں، میری شفاعت کرا کے جنت وچ مینوں بھی نال لے جائے۔ نبی پاک علیہ السلام نے خط پڑھ دیا، فرمایا اے تو باسط حمیری ایسا تیری غلامی نو قبول فرما لے۔